بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ انشاءاللہ ٹھیک ہوون گے تے اسی وی ٹھیک ٹھاک، تہاڈیاں دعاواں نال خوش باش۔ تے میں جی اج بنا رہی ہاں سالن، بنا رہی سی تے میں کہیا چلو تہاڈے نال شیئر کراں میں۔ چکن اور آلو، ایہہ میرے دو لال ٹماٹر پائے کھڑے نیں، ٹھیک ہے۔ 1 چمچہ گھی دا تے دو لال ٹماٹر۔ ایہہ لہسن جا رہیا میرا، لہسن ادرک the paste 1 چمچ چلا گیا، ٹھیک ہے۔ اچھا جی، ایہہ میرے دو پیاز سی جنہاں نوں میں گرائنڈ کیتا وا، ٹھیک ہے۔ ایہہ دو پیاز چلے گئے، بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ دو پیاز چلے گئے نیں، ٹھیک ہے۔ ایہدے نال ہی میں مصالحہ پا دوں گی۔ ایہہ دیکھ لو، ایہہ میرا 1 چمچ ہلدی ہے، 1 چمچ مرچاں، 1.5 چمچ لال مرچی کٹی ہوئی، 1 چمچ نمک، 1 چمچ میرا سکا دھنیا، ایہہ ثابت گرم مصالحہ۔ بہت زیادہ نہ ہو جائے، تھوڑا تاں کر لاں گے۔ ایہہ مصالحے جا رہے نیں چاروں میرے۔ ایہدے نال ہی میں چکن فرائی کرنا وا، ٹھیک ہے۔ ادھا کلو میرا چکن ہے۔ تہانوں دکھاؤنی آں میں، تھوڑا پرے پیا سی۔ ایہنوں اچھی طرح دھوتا میں، پیارا پیارا واش کر کے، تے ایہہ ہن چکن جا رہیا، ایہدے نال ہی چکن میں پا تا وا، ٹھیک ہے۔ مصالحہ جد نوں فرائی ہوئے گا، نال نال جیہڑا وا چکن وی تیار ہوئے گا، ٹھیک ہے۔ ایہہ میں تھوڑی جیہی لال ہری مرچ پا تی ہے، تن توں چار ہریاں مرچاں چلے گئیاں نیں میریاں کٹیاں ہوئیاں۔ ہن اچھی طرح بھنائی کروں گی میں، فیر میں آلو شامل کروں گی، ٹھیک ہے۔ ساڈے بارشاں ہو رہیاں نیں ماشاءاللہ، پورے پاکستان چ بارشاں ہو رہیاں نیں، ٹھیک ہے۔ اللہ میاں، دعا کرو سارے، اللہ میاں رحمت دی بارش دیوے، ٹھیک ہے۔ کئی میں نیٹ تے بیٹھ کے دیکھ رہی ہاں، کئی علاقیاں چ اس طرح بارش آئی ہوئی ہے، سیلاب آیا ہویا وا، لوک گھر بے گھر ہو رہے نیں۔ نماز پڑھو، اللہ کولوں توبہ منگو تے دعا کرو، اللہ میاں اپنی رحمت دی بارش دیوے۔ ساڈے پاسے ایتھے جیہڑا وا نا، ساڈے گاؤں اتنی بارش ہوئی ہے نا، لوکاں دیاں فصلاں جیہڑیاں نیں وچ ڈب گئیاں نیں۔ پانی بڑی مشکل نال وچارے کڈھدے پئے، فصلاں چوں پانی باہر کڈھ رہے نیں۔ ساڈے پاسے ہوندی کپاہ وا زیادی، تے کپاہ پانی دے وچ ڈب گئی ہے۔ بس دعا کرو، اللہ میاں اپنی رحمت دی بارش دیوے، اللہ میاں ہر نوں اپنے حفظ و ایمان چ رکھے، ہر دی مشکل آسان کرے۔ اک دوسرے دا احساس کرنا چاہیے، اک دوسرے دا اخلاق دینا چاہیے۔ کی لے جانا دنیا توں؟ کچھ وی نہیں، صرف ہسدیاں کھیلدیاں زندگی گزار لو بس۔ ہر بندہ لگیا تیری میری، تیری میری، کچھ نہیں رہ جانا، سب کچھ ایتھے ہی رہ جانا۔ دعاواں یاد رکھیا کرو۔ ماشاءاللہ، مصالحہ میرا فرائی ہو رہیا وا اچھے طریقے نال۔ گوشت وی، کلر کیسا نظر آ رہیا میرے سالن دا، ماشاءاللہ، ماشاءاللہ، پیارا پیارا۔ پیاری چیز ہووے نا تاں اوہ پسند آندی، پیاری پیاری چیز۔ میری ویڈیو نوں لائک کیتا کرو، ٹھیک ہے، سبسکرائب۔ سبسکرائب وی کیتا کرو، اگے شیئر وی کریا کرو، ٹھیک ہے۔ چلو مامے دی پئی سی، اوہ آ گیا۔ میں چلیا اودھر پیرشے دے نال، عارف دے اتھوں گڈی۔ دیکھو، مسالہ میرا جیہڑا ماشاءاللہ اچھا ہو رہیا وا، ٹھیک ہے، چھوڑ رہیا وا۔ نال ہی میں تھوڑے آلو میرے نیں، تقریباً دو آلو کٹے نیں میں، اوہ وی نال ہی شامل کر دینی آں۔ ایہہ میرے آلو۔ تھوڑا تھوڑا پانی لا کے بھنائی کروں گی۔ ماشاءاللہ اچھی بھنائی ہو رہی میرے سالن دی، ٹھیک ہے۔ تسی میری ویڈیو نوں دیکھنا وا تے کمنٹس دسنا وا کیہنی کہنوں میرا سالن پسند ہے، ٹھیک ہے۔ تے جیہڑے بھیناں بھائی میری آواز سن رہے، پلیز میری ہیلپ کریں، میرا واچ ٹائم بہت کم ہے، ٹھیک ہے۔ تے تہاڈی سپورٹ دی ضرورت ہے مینوں۔ میرے کول تاں جیہڑا وی آندا وا نا، میں اوہدی ویڈیو ماشاءاللہ پوری پوری واچ کردی آں۔ میں ایڈی پڑھی لکھی تاں نہیں، بہرحال میں جیہڑا وا پوری جیہڑا وا ایمانداری نال میں ویڈیو جیہڑی ہے میں واچ کردی آں، دو دو کمنٹس کردی آں۔ بھل جاواں تاں فیر اک ہی کر دیندی آں، نہیں تے میں اک فرسٹ کمنٹس کردی آں، اک دوسرا کردی آں، ٹھیک ہے۔ میں جیہڑا وا نا کدی جیہڑا میری ویڈیو تے آندا، میں فوری اوہدے چینل تے چلے جانی آں۔ جیہڑا میرے چینل تے آندا وا، میں فوری اپنا کمنٹس ریسیو نہیں کردی۔ پہلے میں جا کے اوہدے چینل تے جا کے اوہنوں کمنٹس کر کے، اوہنوں سبسکرائب کر کے، فیر میں آ کے اپنا جیہڑا کمنٹس ہے، اوہنوں ریسیو کردی ہاں، ٹھیک ہے۔ جیہڑا وی بھیناں بھائی میری ویڈیو تے آندا وا، میں فوری اوہدے چینل تے چلے جانی ہاں۔ تے مینوں وی اپنے نال نال رکھو، اپنے نال نال اک دوسرے نوں جوڑ کے رکھو تے مل جل کے سب کجھ سارا جیہڑا وا انسان کامیاب ہوندا وا۔ بھیناں بھائی مل جل کے، قطرے قطرے نال دریا بھردا وا۔ تے ساریاں نوں چاہیدا، ساریاں نوں اک دوسرے دا ساتھ دینا چاہیے۔ ایہہ میں ہن جیہڑا وا نا تھوڑا پانی پا کے تے ایہنوں دم تے لاؤں گی، فیر میں تہانوں دکھاؤں گی، ٹھیک ہے۔ اگ کروں گی ہلکی، ہلکا دم لاؤں گی، کیونکہ میں جیہڑا وا لمبا چوڑا شوربا نہیں بناندی۔ چلو۔ لو جی، سالن میرا بن کے ہو گیا تیار۔ ٹھیک ہے، تسی ہن میری ویڈیو نوں شیئر وی کرنا، لائک we کرنا وا تے دعاواں یاد رکھیو۔ سالن بالکل ریڈی ہے تے روٹی وی میری بن چکی ہے۔ ٹھیک ہے، تہانوں میں دکھاؤنی آں، میری روٹی وی بنی پئی ہے تے بس میں تاں ہن جلدی جلدی روٹی کھانی ہے۔ ایہہ دیکھو جی، میری روٹی، ایویں پھلکا بنایا میں، ہن بھکھ بہت لگی مینوں۔ ٹھیک ہے، تے تسی میری ویڈیو نوں شیئر وی کریا کرو، لائک we کریا کرو، سبسکرائب وی کریا کرو تے نال نال میرے رہیا کرو۔ تھوڑا پرے جاندے نیں تے فیر میرا دل گھبراندا وا۔ ٹھیک ہے، میری ویڈیو نوں شیئر کریا کرو پلیز۔ تہاڈی جتھے تک تسیں میرے چینل نوں لے گئے نیں، تہاڈیاں دعاواں نال جا رہی آں میں، ٹھیک اے۔ دیکھو ماشاءاللہ پیارا پیارا میرا سالن اے۔ تہانوں ایہہ پیارا پیارا سالن اچھا نئیں لگدا؟ دیکھو کتنا پیارا سالن، کتنا پیارا کلر، کتنے پیاریاں پیاریاں ایہدے وچ بوٹیاں نیں۔ آہ دیکھو کتنیاں پیاریاں پیاریاں بوٹیاں نیں۔ آہ دیکھو اتنا پیارا میرا سالن اے ماشاءاللہ۔ ٹھیک اے، میں تاں ہن لگی کھان روٹی، تے تسیں ویڈیو دوا دو شیئر کرو، لائک کرو، سبسکرائب کرو تے دعاواں یاد رکھیو۔ ٹھیک اے، اللہ حافظ۔